بڑا جوان سی، فوجی سی ساڈا بھرا، تائے دا پتر۔ اچھا۔ اوہنے ایہنوں برچھا ماریا، اوہدا برچھا جیہڑا سی شاہ رگ دے وچوں ایدھر نکل بھرا دے؟ بھرا دے۔ اوتھے ہی تھاں ہی مر گیا۔ خدان سنگھ فوج چ سی، ایتھے تھوڑا ہی ماریا گیا سی۔ اوہ ایہدا چاچے دا منڈا سی، مائی مہندر سنگھ دا؟ مہندر سنگھ دا۔ اچھا، اوہ ماریا گیا سی۔ ماریا گیا۔ اوہ ایتھے مندو فقیر سی، اوہنے برچھی اوہنے پائی تے سی پیٹی لوہے دی، تے آہ تھاں ننگا سی۔ تے اوہنے فیر باری تھانی کھڑاس دے وچ ڈھوکیا سی، باری تھانی بلب مار کے توڑ لگا دتی۔ اچھا، اس ویڈیو میں آپ دیکھیں گے انڈین ماتا جی، جن کا جنم پاکستان کے اس گاؤں اوٹھیاں، ضلع نارووال میں ہوا تھا۔ انہوں نے انٹرویو میں کہا تھا کہ جب ہم 1947 کی پارٹیشن کو آئے تو ہمارے ایک تایا زاد کو قتل کر دیا گیا۔ تو یہاں کے جو بزرگ ہیں، انہوں نے اس بات کی تصدیق کی ہے۔ تو چلیں جناب، بات چیت کا آغاز کرتے ہیں۔ پہلے بزرگوں نے مجھے محبت کے ساتھ روٹی کی دعوت دی ہے، تو روٹی کھاتے ہیں پہلے۔ اوہ نا سویرے دوجیاں لائیاں تے ہن لائیاں نیں۔ دیسی گھیو نال چوپڑی دیاں نیں، ہن مجھ سونی۔ گھیو میں کھاندا نہیں ہوندا۔ مجھ سونی۔ واہ جی واہ، چاچا جی کھاؤ۔ کیا بات ہے۔ ایہہ کاروبار تے اس طرح چلدے نیں۔ اوہ لے کے آؤ، میں تاں مڑ کے گئی آں روٹیاں سارے دھر کے تے سارے۔ ہاں، تسی نہیں کھاندے پئے؟ گھر چلے گئے نا، اوہ نال ہی۔ گھر جا کے۔ شام نوں۔ سویرے آؤندے، شام نوں جانا گھر۔ بس آؤندا، آیا گیا، بہہ جاندا، کدے کم کردا پئی گیا۔ واہ جی واہ۔ آہ تیرے سامنے لیڑے لائے نیں میں پرلابپور دا۔ نہ۔ تھوڑا اگے کرو جی۔ اگے کرو جی۔ لو جی دوستو، ایہہ چاچے ہوراں دی روٹی آئی اے، ساڈی ماں جی لے کے آئے نیں گھروں۔ تے روٹی آئی اے، اللہ دی قسم اینا مزہ آیا اے، کیونکہ مزہ روٹی دا نہیں، پیار دا، خلوص دا، محبت دا۔ تے ایہہ جیہڑی تندور دی روٹی لبھی اے نا، ایہہ میں آپی وی بڑی دیر بعد کھادی، کیونکہ ہن نویاں زنانیاں جیہڑیاں نا، ایہہ روٹیاں نہیں لا سکدیاں۔ ایہہ لانیاں پیندیاں نیں ننگے ہتھ دے نال اندر تندور دے وچ، نہ کوئی گدی نہ لین دینی، لیکن ایہہ اچھیاں نیں، مطلب ایہہ، لیکن ہن اگوں لاندیاں نہیں کڑیاں، اوہ گیس لاندیاں نیں۔ تے روٹی کھادی جناب، ایتھے بہہ کے، ماحول ایڈا خوبصورت اے، ہسدے وسدے رہنے، فیملی جیہڑی ہیگی اے، اللہ تعالیٰ ایہناں نوں اس طرح ہی خوش رکھے، آباد رکھے۔ اج کل کسے دا ویاہ اے، محلے چ وی کسے دا ویاہ اے، تے بیبیاں بندے کوئی چار چار پنج پنج سوٹ بنا لیندے نیں۔ تے جدوں اودوں کنے کنے بناندے؟ اودوں جتی تیری منگ لئی تے پگ کسے دی منگ لئی تے دیندے تر گئے۔ اچھا، کوئی ایہہ چار چار سوٹ کاٹنا تے نہیں؟ نہیں، سوٹ لبھن ڈیا۔ اچھا، دیسی کم۔ دیسی کم۔ تے اوتھے واہناں دے وچ تساں ہونا نا، تے اوتھوں صابن سوبن ہتھ شتھ کتھے دھوندے ہو؟ صابن کی کرنا، مٹی تھوڑی۔ مٹی نے۔ صابن لبھن۔ نہیں، میں ہو سکدا کہ ماں جی روٹی لے کے آؤندی ہوئے، نال تولیہ پھڑیا ہوئے، صابن۔ تولیہ لبھن ڈیا۔ نہیں، میں ہو سکدا آکھنا بئی ایتھے تولیہ پھڑا پہلاں، میں دھو لاں۔ نہ، تے تولیہ پھڑا کی کرنی آ، بئی اپنا ہتھ پونجھے تے چٹڑاں نال تے روٹی کھا لئی۔ اچھا، سارے ہی انج کی؟ سارے ہی آ، ہور فیر اوتھے صابن لبھن ڈیا۔ السلام علیکم چاچا جی۔ وعلیکم السلام جی۔ کی ناں اے تہاڈا؟ اللہ دتا۔ اللہ دتا۔ اللہ دتا۔ والد صاحب دا ناں؟ محمد بخش۔ محمد بخش۔ ہاں۔ تے دادا جی دا چیتے وے؟ دادا لال دین۔ لال دین۔ ہاں۔ تے ایہہ کیہڑا پنڈ جتھے بیٹھے آں؟ اوٹھیاں۔ تے لاگے شاگے کیہڑے پنڈ نیں؟ لاگے چھیچھر والی، ملوک پور، کنگ بھٹی آئی، منجے توڑ، ادھر تحصیل پسرور دے وچ بڈھر، سنگے، بھروکے، مڈفر۔ واہ جی واہ۔ چاچا جی۔ ادھر پہاڑ پاسے ساڈے تے ڈھوڈا۔ تے جدوں 1947 والے تہاڈی عمر کنی کو ہونی اے؟ اودوں عمر میری کوئی 35 سالاں دی، چھٹیاں نیں۔ داڑھی اگی سی؟ داڑھی بناؤندا ہاں۔ نائی کول بنانی کرنی؟ ہاں، نائی کول۔ کہ حمام چ جا کے؟ نہیں، حمام اودوں کتھوں؟ نائی سن۔ سیپاں والے؟ سیپاں والے۔ اجے وی نائی رکھے۔ واہ جی واہ۔ اجے وی آ وڈے وی کر کے گیا کھاد۔ پچھے آ جاندا؟ آہو، پچھے پیلی چ ایتھے سارے منڈیاں دیاں۔ آہ وڈا پتر اے۔ اچھا، اچھا۔ آہ جیہڑے دوجے ہن، پوترے نیں، پڑوترے نیں۔ واہ جی واہ۔ تے اللہ دی رحمت اے۔ اللہ دی رحمت ای چاہیدی اے۔ اچھا، مینوں ایہہ دسو کہ جیہڑا اگے تسی ماں جی the interview سنیا، مائی مہندر سنگھ۔ مہندر سنگھ۔ اوہناں دے والد صاحب دا ناں سی کشن سنگھ۔ کوئی جاندے اوہناں دے بارے چ؟ اوہ بارے چ ایہہ نا بئی اسیں چوہڑ منڈے، میں نانکے گھر رہندا ساں سکھاں دے ویلے اوتھے۔ اونج میرے ایتھے پیو دادا ایتھوں دے رہن والا سی، ایتھے آؤندا ہاں، ساریاں نوں جاندا ہاں۔ اوٹھیاں؟ آ، اوٹھیاں۔ ایہناں دے وچ پہلوں ہیرا سنگھ بابا ہویا، اوہدے چوں آہ مسلمان ہوئے نیں۔ ایس پنڈ چ؟ ایس پنڈ۔ کوئی خاندان رہ گیا سی ایتھے؟ اوہ مسلمان جو ہو گئے۔ نہیں، اوہ 47 والے ہوئے کہ بعد چ؟ 47 توں پہلوں ہو گئے۔ اچھا، پہلاں ہی ہو گئے سن۔ پہلوں ہو گئے۔ تے اوہناں دے اگے آل اولاد ہلے وی ایتھے ہی؟ اولاد کوئی تھوڑی بے بہا ہے۔ کھیرا، شیرا تے منشی، اگوں دیوان، شریف، بوٹا، نیتا، دئیتا، اک حافظ سی۔ اچھا، ایہہ جیہڑے سکھوں مسلمان ہوئے سن۔ ہاں۔ تے ایہناں دے کی پرانے ناں کی سن؟ پرانے ناں ایہہ بھئی اپنا کھیرا۔ اوہدا کی ناں ہے ہن؟ ہن اوہ تے مر کھپ گئے، دادے پڑدادے دی گل ہے۔ آہو، آہو، ٹھیک ہے۔ اگوں ایتھے جیہڑے بعد چ جوان ہوئے نیں، منشی سی، دیوان سی، اگوں منشی دا بوٹا سی، بوٹے دے اگوں تن پنج نیں۔ ٹھیک ہے۔ لمبردار ہے بوٹا۔ تے اج جیہڑا بابا کشن سنگھ ہوری سن، جنہاں دے گھر ہوندے سن چڑھدے پاسے، ویکھے نیں گھر اوہناں دے؟ گھر ویکھے نیں، سارے ویکھے نیں۔ ہن جدوں لوکاں ڈھاہ کے تے فیر نویں چھت لئے۔ کیہڑے پاسے ہوندے سن؟ چڑھدے پاسے۔ تے اوہناں دے بوہے شوہے؟ چڑھدے نوں۔ تے کنے گھر سن ایتھے؟ گھر 10-12 ہن۔ تے کوئی بوٹے شوٹے وی لگے سن؟ بوٹے لسوڑا تے پپل شپل سن، اور اوہ امرود شرود تے ہے ہی نہیں۔ تے چھپڑ؟ چھپڑ تے ساڈے پنڈ دے چار چفیرے سی، بڑا وڈا چھپڑ سی۔ تے ہن پور چھڑیا؟ پور چھڑیا، لوکاں مکان پائے نیں۔ اچھا، اچھا، صحیح ہو گیا۔ جیہڑا پپل وچکار سی پنڈ دے، اوہ ویکھیا۔ اوہ بابے کھیرے دے باہی تے سی، پار پاسے۔ اچھا۔ ایہناں دے گھر بابے کھیرے دے دکھن پاسے ہے۔ تے لمبڑاں دی حویلی ویکھی ہے؟ لمبڑاں دی حویلی نہال سنگھ دی، بوٹا سنگھ، نہال سنگھ تے بوٹا سنگھ، اوہ چڑھدے پاسے۔ اچھا۔ ہاں۔ تے اوہ تہانوں کنی کو ہوش ہے اودوں جدوں سکھ 47 ویلے سی ایتھوں سکھ گئے نیں؟ ہاں۔ ہوش ہے تہانوں؟ ہوش میں آکھن ڈیا 5، 6 سالاں دا۔ تے تسیں پنڈ ہی سی اودوں؟ پنڈ چوڑ منڈے ساں بھئی ایتھے وی آؤندا ہے نا، بھئی ایتھے چاچے بابے ہن۔ پیو میرا ایتھے دے جم پلے، میں چوڑ منڈے دا جم پلا۔ تے ایس پنڈ کوئی کٹ وڈ تے نہیں ہوئی؟ نہیں، ایتھے اللہ جی ایویں ہی رہیا۔ بھگت سنگھ ساڈے سکھ سی، اوہنے سارے مسلمان اکٹھے کر کے تے اپنے گھر بال لئے۔ اوہنے آکھیا، کوئی سکھ تہاڈے ول منہ نہ کرے گا۔ ایہہ فیر جیہڑا سی نا اپنا خزان سنگھ، فوج چ سی، ایتھے ٹھوڑا ہی ماریا گیا سی۔ اوہ ایہدا چاچے دا منڈا سی، مائی مہندر سنگھ دا؟ مہندر سنگھ دا۔ اچھا، اوہ ماریا گیا سی۔ ماریا گیا۔ اوہ ایتھے مندو فقیر سی، اوہنے برچھی اوہنے پائی تے سی پیٹی لوہے دی، تے آہ تھاں ننگا سی۔ تے اوہنے فیر باری تھانی کھڑاس دے وچ لکیا سی، باری تھانی بلب مار کے توڑ لگا دتی۔ آہو، ماں جی نے دسیا انٹرویو دے وچ، کہندے نیں فیر اسیں اوہنوں لے گئے ساں تے لیکن اوہنوں ایتھے شاہ حسین جا کے اوتھے اوہدا جیہڑا دفنان دفنون دا سارا۔ آہو، فیر گھوڑے تے پا کے تے فیر اوتھے لے گئے۔ فیر جیہڑے ایہہ نا سکھ، فیر ایتھے بھگت سنگھ نے فیر اوہناں نوں مسلماناں نے کڈھیا، پانی شانی اوہناں نے پیالیا سی تے فیر اوہ گئے۔ پنڈ دیاں نے کجھ نہیں آکھیا اوہناں نوں؟ نہیں، پنڈ دے نہیں۔ منجے توڑی تے بھٹی آئی مارے دی اوہناں۔ تے ٹھٹھے گئے تے اگوں فیر اوہ مر گیا تے فیر واپس جتھا ہو گیا۔ اودھر اب مہدی شاہ دا جتھا چڑھ پیا نا۔ علی پور سیداں۔ علی پور سیداں۔ اوہنے فیر اوہ شاہ حسین چلے گئے۔ تے فیر اس توں بعد نکل گئے؟ نکل گئے۔ اچھا۔ تے اونج جیہڑا نا ایتھے اپنا کیسا وسیکا سی اودوں لوکاں دا؟ ہیں؟ ہندو تے مسلم، سکھ جدوں رہندے ہن، 47 توں پہلاں صحیح رہندے ہوندے ہن سارے؟ سارے کوئی لڑائیاں تے فیر تینوں پتہ نا بھئی پنڈاں دے وچ جھگڑے تے ہوندے ہی رہندے نا، وادھے گھاٹے۔ آہو، تے فیر، آہو، کدوں کوئی شریکاں نوں شریک کدوں کھاندے نیں۔ بھرا بھرا لڑ پیندے نیں۔ بھرا لڑ پیندے۔ تے ایتھے کوئی میلہ دولہ کیہڑا لگدا سی؟ ایہہ بابا پپلی مقام ٹوڈے دی زمین تے۔ اودوں وی لگدا ہوندا سی؟ اودوں وی، اودوں چھج پیندی سی۔ چھج سکھ وی وچ؟ سکھ وی وچ، مسلمان۔ تے ایتھے چاچا جی کھوہ کنے ہوندے سن؟ کھوہ چار۔ ایہہ کہندی اے، ماں جی دسدے ہن کہ ساڈا نواں کھوہ ہوندا سی۔ نواں کھوہ اوتھے، اک ایتھے ٹاہلیاں والا، اک لمبڑ بھگت سنگھ دا، اک ساڈا بھلوان علی محمد چنگڑ ہویا بلادری دا، تے نال آہ رائیاں دا حصہ۔ آدی تے؟ آدی تے۔ اچھا، تہاڈا وکھرا سی؟ نہیں، اکٹھا ہی ساڈا۔ مطلب اوتھے جیہڑا اوہدے نال حصہ سی۔ ٹھیک اے۔ ادھ چ۔ واہ جی واہ۔ چار کھوہ وگدے ہن۔ تے تہاڈی جوگ ہوندی سی؟ جوگ ساریاں کول اپنا ڈھگے تے مہرو، اوہ تے اپنی فرصت دے لینے نیں نا۔ آہو، ساری بات اوہ تے ہیگی اے۔ کیہاں کول ڈھگے، کئیاں کول مہرو۔ تے تساں اپنا واہے نیں کھوہ؟ کھوہ واہے چھڈ کے فیر سارے کم کیتے نیں کہ واہ۔ ہلاں شلاں؟ ہلاں شلاں تے ڈھول چ رکھنیاں، لکڑ دیاں ہوندیاں ہن۔ واہ جی واہ۔ آہا۔ ٹنڈاں مٹی دیاں۔ مٹی دیاں ٹنڈاں؟ آہو۔ اوہ تاں لوہے دیاں ویکھیاں نیں۔ اوہ تے بعد چ آئیاں نیں، پہلوں مٹی دیاں ٹنڈاں۔ جس طرح جھجھر ہوندی اے۔ تے نہیں اوہ مطلب اوسے مٹی دی پکی۔ پکی مٹی دیاں۔ آہو۔ اوہ سیانیاں آکھیا بئی ٹنڈ جیڈا بھانڈا نہیں جے رڑھے نہ تے، جٹ جیہا راٹھ نہیں جے پھرے نہ تے۔ واہ جی واہ۔ توڑ جیہی لکڑ نہیں جے ڈرے نہ تے۔ کیا بات اے، سیانے دی گلاں فیر صحیح ہیگیاں نیں۔ آہو۔ تے اپنا اودوں سنیا ہلاں مگر روٹی جاندی ہوندی سی؟ ہلاں مگر روٹی جا کے ادھی رات نال تے ہل دھوندے ہاں۔ اچھا۔ تے مڑ کے فیر روٹی لے کے شاہ والے نوں، فیر روٹی لے کے جاندے ہن بیبیاں۔ تے اوتھے واہناں دے وچ تساں ہونا کہنا، تے اوتھوں صابن سوبن ہتھ شتھ کتھے دھوندے ہو؟ صابن کی کرنا، مٹی تھوڑی۔ مٹی نہیں۔ صابن لبھن ڈیا۔ نہیں، میں ہو سکدا آکھدا بئی ایتھے تولیہ پھڑا پہلاں، میں دھو لاں۔ نہ، تے تولیہ پھڑا کی کرنی آ، بئی اپنا ہتھ پونجھے تے چتڑاں نال تے روٹی کھا لئی۔ اچھا، سارے ہی انج کی؟ سارے ہی آ، ہور فیر اوتھے صابن لبھن ڈیا۔ صابن تے ہن اے۔ اچھا، اچھا۔ نہیں، میں ہو سکدا کہ ماں جی روٹی لے کے آؤندی ہوئے، نال تولیہ پھڑیا ہوئے، صابن۔ تولیہ لبھن ڈیا۔ پہلوں چکی دے دانے پیہنے، فیر روٹیاں پکاؤنیاں۔ اچھا، اچھا۔ چکی تے پیہ کے۔ تے کھراس وی ہوندا سی، اوہ بعد چ آیا نا؟ کھراس تے بعد چ آئے نیں۔ فیر کھراساں تے پیہن لگ پئے۔ تے چاچا جی، تہاڈا ویاہ کدوں کو دا ہو گیا اے؟ ویاہ میرا ہویا سی، بیوی میری موئی نوں 75 سال ہو گئے۔ اچھا، اچھا، فیر تے پرانی گل اے کہ پاکستان بنن توں پہلے ہو گیا سی کہ بعد چ ہویا سی؟ نہیں، بعد چ۔ اچھا، تے کتھے ہویا سی؟ کتھے گئی سی جنج؟ تخت پور۔ تے واہوا کاراں شنگار کے گئیاں؟ نہیں، کاراں اودوں کدوں ہن؟ ہاں۔ پیدل تے گھوڑی تے۔ آہو، ساڈے تے گھوڑیاں ہوندیاں سن۔ منڈے نوں گھوڑی تے بہال لیا تے باقی جنج پیدل۔ تے ووہٹی ڈولے چ؟ ووہٹی ڈولے چ۔ آہو، ایہہ سارا ساڈے وڈے جیہڑے دسدے نیں۔ ایہہ ہویا۔ تے اج کل تے کجھ 37 کو کاراں ہوندیاں نیں۔ کاراں بے بھا کے 37 دا کی ناں اے؟ ہاں۔ تے اونج پیسے اودوں وی سٹدے ہوندے نیں، رواج ہے سی؟ پیسے اودوں دھیلے دمڑیاں ہن، اوہ سٹدے۔ اج پتل دے پیسے، لوہے شوہے دے؟ لوہے شوہے دے۔ کاغذ نہیں ہن ہوندے؟ ہاں، مائیا، کاغذ تے ہے ہی نہیں ہن اودوں دے۔ اچھا۔ اودوں ایہی سٹدے۔ ایہی سٹدے سن۔ ہاں۔ تے جنجاں کئی رات وی رہندیاں سن نا؟ دو دو راتاں۔ دو دو راتاں رہندیاں۔ تے سیوا چنگی؟ سیوا بڑی کے۔ واہ جی واہ۔ ہاں۔ روٹی چنگی ملنی، پانی شانی پین نوں، شراب ملنا۔ اچھا۔ سارے وڈے۔ یعنی کہ ایہہ کہہ سکدے آں کہ جیہڑی اودوں دل نال لوکی دلوں سیوا کردے ہوندے سن۔ سیوا کر۔ ددھ دہی، وڈے ویلے اپنا ددھ، لسی، مکھن دینا جنج نوں۔ واہ۔ تے نال لسی دینی۔ تے چکن روسٹ وی ملدا ہوندا سی؟ آہو۔ چکن شکن جیہڑا ہوندا، کوئی مرغا؟ مرغا اودوں کدوں، اپنا ویلے سوَلے ہن۔ موٹا گوشت اودوں سوَلا سی۔ آہو ہی کھانا۔ اوہو ہی کھانا۔ اول تے موٹا گوشت کرن نہیں ہن دیندے سکھ اوس زمانے۔ آہو، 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 اوہ نہیں کرن دیندے۔ اودوں کرن نہیں ہن دیندے، فیر لیلے شیلے کر کے تے ماڑیاں لوکاں چول چاڑھ لئے مٹھے چ لون والے، ویاہ کر لیا۔ تے چپنیاں وی بھن دیندے ہن؟ چپنیاں ہن وی بھندے نیں۔ بھنیاں ہن تساں وی؟ آہو۔ واہ جی واہ۔ میں آپ پوترے دا ویاہ کیتا پچھے تے فیر بھنیاں نیں۔ واہ جی واہ۔ آہا۔ واہ جی واہ۔ ویکھو جی، خوشیاں دے ٹائم آئے نا ہن۔ ہاں۔ ہن اگوں اگلیاں اولاداں دے آئے نیں۔ آہو۔ تے چاچا، ہن تسی اپنا، اج کل کسے دا ویاہ آئے، ہاں۔ محلے چ وی کسے دا ویاہ آئے، ہاں۔ تے بیبیاں بندے کوئی چار چار پنج پنج سوٹ بنا لیندے نیں۔ ہاں۔ تے جدوں اودوں کنے کنے بناندے؟ اودوں جتی تیری منگ لئی تے پگ کسے دی منگ لئی تے جنجے تر گئے۔ اچھا، کوئی ایہہ چار چار سوٹ کاٹن تے نہیں؟ نہیں، سوٹ لبھن ڈیا۔ اچھا، دیسی کم۔ دیسی کم۔ واہ۔ تے مڑ کے صابن نہ لبھا تے ملی دے وچ لیڑے بھوا کے تے آلو چ دھو کے تے دھپے پا۔ آہندے لوکی کلر وی استعمال کر لیندے۔ کلر وی کردے، ملی کردے۔ اچھا۔ کلر آ چٹا جیہڑا، اوہ بیبیاں لے کے تے اوہدے نال دھوندیاں۔ اچھا، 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 صحیح۔ ایڈیاں لمیاں جماں پیندیاں ہن۔ تے اوہ فیر مطلب مارنیاں کنج؟ مارنیاں بئی، چنبا تپدا ہونا تے چمچ لا کے اتے کر دینا ہونا، تر کے وچ جا وڑنا۔ سڑ جانیاں۔ اچھا، مینوں ایہہ دسو کہ فیر اوہ وقت اوہ چنگا سی کہ اج والا چنگا اے؟ وقت تے پتر اوہی چنگا سی بئی ہن مہنگائی مارن ڈئی آ، ہن جے مائیے 100 روپیہ نیانے نوں دئیے تے دکان والے سودا نہیں دیندے۔ ہاں، تے اودوں جھونگا وی لبھ جاندا سی 100 جنا۔ 100 جھونگا پہلوں تے پیسے مگروں۔ آہو نا، بھاویں کھتریاں دیاں دکاناں تے جھونگا دیندے ہوندے سن۔ جھونگا دیندے۔ اینی اینی مونگ پھلی، مکھانے۔ تے ایتھے کی لاگے جا کے گردوارہ وی ہوندا سی؟ گردوارہ، ڈھوڈے گردوارہ، منڈی توڑی گردوارہ، ملوک پور گردوارہ۔ تے جاندے ہوندے سکھ بن تن کے اودوں؟ بن تن کے اپنا۔ اچھا۔ تے اوہ کھان وی پاندے ہوندے ہن کی مو مائی دے تے جاندے ہوندے، بڑا کجھ کردے ہوندے ہن نا۔ اوہ تے فیر کردے آ۔ اج ساواں ہے۔ اج ساواں پہلا آیا ہے ایتوار دا۔ اچھا۔ ساون دا پہلا ساواں ہے۔ چار ساویں آؤندے نیں ساون چ۔ اچھا۔ اج پہلا ساواں ہے۔ اچھا، اچھا، صحیح۔ بابے کانواں والی سرکار میلہ لگا ہے۔ گجرات۔ گجرات۔ اچھا، اچھا، صحیح ہے۔ تے اوہ وقت اوہی فیر۔ تے ہن تے پترا نیانے مائیے 1000 دا نوٹ پھڑدے نیں، 100 دا اوہ نہیں پھڑدے۔ صحیح ہو گیا۔ لو جی چاچا جی، بڑی مہربانی تہاڈی، بڑیاں تہاڈیاں مزیدار گلاں نیں۔ اللہ تعالیٰ تہانوں سلامت رکھے تے جس طرح تسی ویڈیو چ ہسدے ہو، انج ہی ہسدے وسدے رہو۔ ہسدے وسدے اللہ دی رحمت تے۔ ہاں۔ پوترے پڑوترے دا ویاہ کرنا ہن۔ خوش قسمت ہو۔ پڑوترے دا ویاہ کرنا، اوہ وی چپلیاں بھنے گا۔ نہیں تے تسی بھنگڑا کیوں نہیں پاندے ہوندے؟ بھنگڑا ہن وی پا لینا میں۔ پاؤ بھلا۔ ہن ایتھے؟ آہو۔ لے۔ آئے۔ لے۔ آئے۔ بھائی خوشی جدوں مرضی منا لئی دی اے۔ بھنگڑے دا کی ہے؟ نہیں، ڈھول تے پاندے ہوندے ہو؟ بغیر ڈھولوں وی پے جاندا۔ واہ جی واہ، یعنی خوش رہنا ہے۔ خوش رہنا۔ واہ جی واہ، واہ جی واہ۔